زمان اوگے چمنے وعدت میں کھلا وہ پھول آ جائے ختم جس پہ نبوت خدا نے کی وہ پہ شریف لے آیا رسول آ جائے ماسٹر نصار صاحب لکھنے او پہ جا رحمت اللہ العالمین کہہ کے وہ پہ جا رحمت اللہ العالمین کہہ کے وہ رب کی رحم تو کا کل دولا جا وہ رب کی رحم تو کا کل دولا جا وہ رب کی رحم تو کا کل دولا جا وہ جو چتے اور کملی میں کالی تو جا صدقے وہ تما جانا تما جانا دے بالی تو جا صدقے وہ جنہیں آکے یتیمہ دی با پڑھ لے گویا سے صورت نو میں گویا سے صورت نو میں جانا کھا وہ جان اکھا کے جانے جہاں اکھا وہ جان اکھا کے جانے ایک دو بول دوستانی پیش نظر کرنے ہیں پھر خصوص یہ مقصد و استاج نہیں مظلوم سجی سرکار نے آمد نہیں خوشی بچ جگہ جگہ تا سرکار نے جشن منائے گئے چاہتا ہے بانی محفل میرے بھائی جناب چودھری شفقت صاحب صاحب کا کانسلر سوہن چودھری اختر اور سونی گجر چودھری جنید کنتریلی اور آج نے مہمان خصوصی چودھری عثمان علی چودھری صفدر آر مقیم یوکے سارے موسن رمضان جانی صاحب چودری احسان اے ایس آئی چودری بابر شہزاد صاحب آل مقیم یو اے ای میرے پائی راج آزمت راشی باوا اور سارے موسن چودری اسلم صاحب سارے اس فن نال بڑی محبت رکھنے انہ سارے پہ یعنی چاہت محبت ناتنی دکر بھائی دوستانی پیش نظر کرنا بسم اللہ اللہ
کلام کردا او تیرے بعد جو نبی کوئی اور ہوندا او نبوت نا ایتھے تمام کردا جڑا نبی دی لکھدا نات لاسن مولا کدی نہیں اوے کدی نہیں ہو کدی نہیں برا انجام کردا جڑا نبی دی لکھدا نات ناصر مولا کدی نہیں برا انجام کردا اج نائی دین اس نے حوالے نال نعت نے دو بول پیش کرساں چیف گیسٹ اج نے مہمان خصوصی چوہدری عثمان علی صاحب میرے بھائی چوہدری صفدر صاحب بانی محفل چوہدری شفقت صاحب بالخصوص چاہتا ہے اے ایس آئی چوہدری احسان صاحب چکمیوں اور چوہدری بابر شہزاد صاحب آواز کی تھی میرا مدنی آیا میرا مدنی آیا آجی آجی جاوید انجا معلوم کیم یو کے بریڈ فورڈ انہوں نے بھی چاہتا ہے انہوں نے سانہ پاہیانی پسند آواز کی تھی او میرا مدنی آیا میرا مدنی آیا میرا مدنی آیا میرا مدنی آیا خوشیاں مناؤ خوشیاں
بڑی پیاری گل آواز کی تھی مہمان جتنے بھی محفل تشریف فرما ہوئے ویلکم انا سارے بھائیانی بسم اللہ ہاں اس در یتیم کریم صدقے اس در یتیم کریم صدقے دائی علی مادی ختم نداری ہو گئی قید سالی دے او اس دور اندر زندگی مائی دی خوشگواری ہو گئی بختاں دی ماری ہو گئی اس دے قدسی سا
صفات دنال يا سر ختم مفلسی مائی دی ساری ہو گئی جان تم سے کسر کسرا کے چودر دینار گر گئے ہوئی کعبے میں پہلی اذان تم سے بابر قرآن کریم فرماتا ہے یہ کعبے ول مایا ایک سونا تو لگنا ودو جفے تو لگنا ہے کملی والیا دوجا پھر بھی تو مایا بڑی پیاری گل آواز کیتی او تیری بکریاں نو پاواں گی میں چارا علی ماں مینوں نال رکھ لے تیری بکریاں نو پاواں گی میں چارا علی ماں مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے تیرا کم کراں گی میں سارا علی ماں مینوں نال رکھ لے تیرا کم کراں گی میں سارا علی ماں مینوں نال رکھ لے او اما جتھے جتھے کلے گی میں اتھے اتھے جاواں گی جتھے جتھے او اما جتھے جتھے کلے گی میں اتھے اتھے جاواں گی ناسی کے بازاروں تیرا سودا بھی لے آواں گی ناسی کے بازاروں تیرا سودا بھی لے آواں گی تیرا کم کراں گی میں سارا علی ماں مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے تیرا کم کراں گی میں سارا علی ماں مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے چولا تیرا او اما چولا تیرا بالا دی تے روٹیاں پکاواں گی چولا تیرا بالا دی تے روٹیاں پکاواں گی آمنا دے آمنا دے آمنا دے چاند تا میں جولا وی جلاواں گی آمنا دے چاند تا میں جولا وی جلاواں گی نالے سونے دا نالے سونے دا کراں گی نظارا علی ماں مینوں نال رکھ لے نالے سونے دا کراں گی نظارا علی ماں مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے تیرا کم کراں گی میں سارا علی ماں مینوں نال رکھ لے نال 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 مینوں نال رکھ لے پیارا بول اما تیری انا بکریاں دا دودھ بھی میں چھواں گی تیری انا
ਲੈਣਾ ਓ ਅੰਮਾ ਤੇਰੀ ਇਨਾ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਦੁੱਧ ਵੀ ਮੈਂ ਚੋਵਾਂਗੀ ਪਾਂਡੇ ਵੀ ਮੈਂ ਮਾਂਜਾਂਗੀ ਤੇ ਕੱਪੜੇ ਵੀ ਧੋਵਾਂਗੀ ਪਾਂਡੇ ਵੀ ਮੈਂ ਮਾਂਜਾਂਗੀ ਤੇ ਕੱਪੜੇ ਵੀ ਧੋਵਾਂਗੇ ¡Oh!
ਸਦਾ ਹੀ ਦਿਲ ਦੀ ਅਚਰਤ ਆ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਕਰਨਾ ਚੌਧਰੀ ਬਾਬਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਸਾਹਿਬ ਫੋਨ ਤਾਂ ਲਾਈਨ ਸਾਡੇ ਮੌਸਮ ਹਾਲ ਮਕੀਮ ਯੂਏਈ ਉਹਨਾਂ ਨੇ ਮਖਸੂਸੀ ਚਾਹਤ ਹੈ ناتنے دوستانی پیش نظر کرنا ساڑھے وال سونیا سر ندامت نال چھک جاندا سفر وہ چھوڑے دا مک جاندا ردی قسم قسم دن رات کدا نیت سفر وہ چھوڑے دا مک جاندا بڑی پیاری نعت دو بول دوستانی پیش نظر کرنا آواز کی تھی ساڈے وال سونیا نگاواں کتونیا ها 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 ها
سوڑیا